میں شو کمار بٹالوی صاحب دے چند نغمے جیہڑے نیں اوہنوں کمپوز کراں۔ تے میں فیر اوہ اعزاز حاصل کیتا کہ میں اوتھے انڈیا جا کے شو کمار بٹالوی صاحب نوں پرفارم کیتا۔ اور چونکہ پنجابی دا جان کیٹس ایہنوں کہیا جاندا اے، اور ایہدی ورڈنگ واسطے، مینوں سمجھن واسطے، اوہدے لفظ دے تاثر نوں سمجھن واسطے اوہ کہنا کی چاہندا اے، مینوں پنجابی لغت لینی پئی۔ اور اوہ میں ہر ایہہ جیہڑے گانے میں کمپوز کیتے نیں، ایہدے وچ جنے جنے لفظ نیں، اوہ سارے مینوں آندے نیں۔ اوہدے تسیں اگر تہانوں سمجھ نہ آوے تے میں تہانوں دس سکدا۔ ایہنے اک صبح دا منظر کشی کیتی اے، اوتھوں میں سٹارٹ لینا۔ 1:27 انترا بس۔ صبح دا منظر ایہنے اپنی حالت نوں مد نظر رکھدیاں لکھیا اے، صبح دا منظر، اوہ میں تہانوں سنانا۔ اچیاں پہاڑیاں دے اولے اولے سورجا، رشماں دی لاگ پیا لاوے۔ اچیاں پہاڑیاں دے اولے اولے سورجا، رشماں دی لاگ پیا لاوے۔ پیلی پیلی دھپڑی نوں بھن بھن بوٹیاں دی ٹیسیاں نوں بانکڑی لواوے۔ پیلی پیلی دھپڑی نوں بھن بھن بوٹیاں دی ٹیسیاں نوں بانکڑی لواوے۔ اچیاں پہاڑیاں دے اولے اولے سورجا، رشماں دی لاگ پیا لاوے۔ کہندا کہ گٹے گٹے پوناں چ وگن سگندھیاں نی، نیند پکھیرواں نوں آوے۔ گٹے گٹے پوناں چ وگن سگندھیاں نی، نیند پکھیرواں نوں آوے۔ ساوے ساوے دکھاں دیاں جھگیاں چ کوئل کوئی بیٹھی الغوزڑے وجاوے۔ گٹے گٹے پوناں چ وگن سگندھیاں نی، نیند پکھیرواں نوں آوے۔ ساوے ساوے دکھاں دیاں جھگیاں چ کوئل کوئی بیٹھی الغوزڑے وجاوے۔ اچیاں پہاڑیاں دے اولے اولے سورجا، رشماں دی لاگ پیا لاوے۔ اور یاد جیہڑی اے نا،